أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن الذين يغضون أصواتهم عند رسول الله أولئك الذين امتحن الله قلوبهم للتقوى لهم مغفرة وأجر عظيم. ہر قسم دی حمد و ثنا، تسبیحات، تمجیدات، تعریفات اللہ سبحانہ و تعالی دی ذات واسطے. درود و سلام امام الانبیاء، محبوب کبریا، صدر العلا، شمس الضحیٰ، والی بطحا، آمنہ دلال، پیکر حسن و جمال، صاحب شرف و کمال اور ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے اللہ رب العزت کا یہ بہت ہی بڑا انعام ہے، بہت فضل ہے کہ جس مالک نے سانو سارے جمعہ پڑھن دی توفیق نصیب فرمائی ہے. اللہ رب العزت دی پاک کلام دا 26واں سپارہ، سورت دا نام سورہ الحجرات، آیت نمبر 3. اس آیت کریمہ دی میں تلاوت کیتی ہے. اللہ رب العالمین کو دعا ہے کہ اللہ صحیح معنیاں دی اندر گفتگو کرن دی توفیق نصیب فرمائے. جو کمی کوتاہی رہ جائے اللہ اپنی رحمت دے نال معاف فرمائے. ٹھیک نہ تو میرا بیس ودی زیادہ. اللہ رب العزت نے اس آیت مبارکہ دے اندر اپنے نبی دے اصحاب دے امتحان دے متعلق بیان فرمایا ہے. اللہ فرماندے نے کہ میرے پیغمبر دے ساتھی، آپ دے جانثار، آپ دا کلمہ پڑھن والے، ٹھیک ہو گئی آواز پر، آپ دا کلمہ پڑھن والے، آپ دے نال زندگی دے اندر سفر کرنے والے، اللہ نے فرمایا کہ انہاں دا میں امتحان لیا سی. کلمہ پڑھن تو بعد انہاں نو پھر اللہ پاک نے پرکھیا کہ صرف کلمہ پڑھن دی حد تک ہی رہندے نے کہ میرے نبی دا زندگی اندر ساتھ بھی دیندے نے. اللہ پاک نے پھر انہاں کولوں کتے وطن چھڑا کے امتحان لیا، کتے انہاں کولوں مال کھویا کافراں نے تد امتحان لیا گیا، کتے بھوکھاں برداشت کیتیاں پھر امتحان لیا گیا، بچے بیویاں کھو لے امتحان رب نے لیا، کتے جنگاں دے اندر نبی پاک نال جا رہے نے تد بھی امتحان ہے، کتے گرمی دے موسم دے اندر نبی پاک نال جا رہے نے تد بھی امتحان ہے، سردیاں دا موسم نہیں ویکھیا تد بھی نبی پاک دے نال امتحان دے اندر. یعنی کہ قدم قدم پہ اللہ پاک نے اپنے نبی دے صحابہ نو آزمایا. اور اللہ پاک فرماندے نے کہ میرے پیغمبر دے ساتھی نبی پاک دے صحابہ فرمایا سارے امتحانات دے اندر پاس ہو گئے، فیل ایک بھی نہیں سی ہویا. ہر کام یہ کرتے سن اس واسطے کہ اللہ ساڈے تے راضی ہو جائے، نبی دی تابعداری کرنے اللہ راضی ہو جائے. تے رب رحمان کہندا ہے جے تساں میرے نبی نو راضی کیتا تے میں رب تواڈے تے راضی ہو گیا. سبحان اللہ. اے اللہ اپنے نبی دے یاراں نو کہہ رہا ہے، آپ دے صحابہ نو کہہ رہا ہے، آپ دے ساتھی کلمہ پڑھنے والے نو کہہ رہا ہے. اور اج اسی قرآن کولو پوچھاں گے کہ نبی دے صحابہ آپ دے جانثار امتحانات جو پاس ہوئے، زندگی کس طرح گزاری، اللہ راضی ہو گیا،
اسی قرآن نو دیکھ کے نبی دے صحابہ دی شان بیان کرانگے، نبی دے صحابہ نو مننا گے جو رب دے قرآن نے نبی دے صحابہ دے متعلق فرمایا ہے۔ تے اس تو ہٹ گئے اگر کوئی بندہ اے کہے کہ لو جی فلاں تاریخ صحابہ کے بارے میں یہ کہتی ہے، فلاں تاریخ یہ کہتی ہے، ایسی تاریخی کتاب کو ٹھوکر کی نوک پہ رکھ کے ہم دیوار کے ساتھ ماریں گے جو صحابہ کی گستاخی کرے گی۔ ہم اللہ کے قرآن کو دیکھیں گے تے رب دا قرآن کی آندا ہے، نبی دے صحابہ دے بارے اللہ اپنے پیغمبر دے ساتھیاں دے بارے قرآن دی اندر کی کہندا ہے، اسی قرآن کو پوچھاں گے۔ آواز خراب ہو گئی، ذرا صحیح کرو، بہت کٹ ہوگی آواز، رساں کی چلنا پیا، پہلے ٹھیک سی آواز۔ اللہ پاک نے قرآن مجید دے اندر بیان فرمایا، آؤ ذرا رب دا قرآن سنو، دعا کرو اللہ سانو سارے نبی پاک دے صحابہ نو اونجی منن دی توفیق دے جویں رب نے قرآن دے اندر اپنے پیغمبر دے ساتھیاں دی تعریف کیتی ہے۔ آؤ رب دا قرآن پڑھیے تے اگے اپنی گل نو چلائیے۔ اللہ فرماندے نے اے میرے پیارے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ فرماتے نے سونے انہاں نو کہہ دیو میں رب انہاں تے راضی ہو گیا۔ اللہ فرماتے نے رضی اللہ عنہم ورضوا عنہ، فرمایا انہاں مینوں راضی کیتا میں انہاں تے راضی ہو گیا۔ اللہ پاک فرماتے نے انہاں نے جدو اپنے نبی دا کلمہ پڑھیا، کلمہ پڑھن تو بعد پھر میں انہاں دا امتحان لیا، انہوں میں آزمایا، اے میرے نبی دے ساتھیوں دا رب امتحان لے رہا ہے۔ اللہ فرماتے نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم۔ اللہ پاک فرماتے نے میں اپنے نبی دے ساتھیاں دا امتحان لیا، انہاں دے دلاں دے اندر تقوی سی، انہاں دے دلاں دے اندر ڈر سی۔ اے ساتھیو جڑا بندہ دل دے اندر تقوی رکھدا ہے اے دوسرے بندے نال بڑے ادب نال پیش ہوندا ہے، بڑے پیار تے محبت والے انداز دے نال او بندہ بڑا ہی فدا ہو جاندا ہے، گل بھی بڑی دھیان نال سندا ہے۔ فرمایا میرے نبی دے ساتھیاں دے دل دے اندر تقوی سی، آقا جدو گل کر دے ادب نال سنیا کر دے، نبی پاک اشارہ کر دے گردناں جھکا لیندے، نبی پاک انہاں نو حکم دیندے تے ٹر پیندے، آقا زبان چو گل کر دے تے جانا نشاور کر دیندے، آقا انہاں نو جنگ دے اندر لے کے جاندے تاں تو ہی نبی پاک دے نال جاندے، کوئی خطرہ نبی پاک دی جان نو ہوندا سارے ارد گرد جمع ہو کے اللہ دے نبی دے ارد گرد جمع ہو کے بیٹھ جاندے، آپ بھی حفاظت کر دے، اللہ دے نبی دے اگے پیچھے بیٹھ کے نبی پاک دے سامنے بیٹھ کے مٹھیاں مٹھیاں گلاں سنیا کر دے، آقا دے فرمان نو یاد کریا کر دے، یاد کرن تو بعد عمل کریا کر دے۔ اس واسطے شاعر آندا ہے اے پیروں ننگے تے پیٹو بھکے اتن توالے لی اے پیروں ننگے تے پیٹو بھکے اتن توالے لی اے نال نبی دے نس دے جاون کارن جنگ شریر بھوک لگے تے پتھر درکھدا تور شتابی کھان دے جس دم سونے دا چہرہ وندے پھر فاقے یاد نہ رہندے
साथियों परवाने हो नबी पाक दे जानिसार आप दे परवाने रब इन्हां कोलों इम्तिहान ले रहा है। अल्लाह दे पाक पैगंबर 2 हिजरी है बदर दा मौका है। अल्लाह दे नबी अपने साथियों नूं लेके आ गए ने मैदान दे अंदर नबी पाक खड़े ने। अल्लाह दे नबी इन्हां काफिरां दा मुकाबला करने वास्ते अपने साथियों नूं लेके आए। इन्हां जनाब मुसलमानां दी सफ दे अंदर नबी दे सहाबा आप दे जानिसार इन्हां अंदर 2 छोटे छोटे बच्चे, एक दा नाम मुआज दूसरे दा नाम मुअव्वज है, दोवें सगे भरा ने। अल्लाह दे नबी सल्लल्लाहु अलैहि वसल्लम आप दे नाल जंग करन वास्ते आए। उस वक्त ऐनी शहादत नबी पाक दा साथी है हजरत अब्दुर्रहमान बिन औफ रजी अल्लाह तआला नु फरमाते ने आंदे ने मैं अपनी अखां नाल वेखिया, मैं अपनी जनाब अखां नाल वेख रहा वां 2 छोटे बच्चे मेरी सज्जी साइड दे खलो गया, एक मेरी बाई साइड दे खलो गया। आका उदा साथी कहन लगा हजरत अब्दुर्रहमान बिन औफ कहंदा है जदों मैं वेखिया 2 छोटे छोटे बच्चे ने ते मैं अपने दिल दे अंदर सोचिया काश कि मेरे सज्जे खब्बे पहलवान बंदे हुंदे, नौजवान तगड़े हुंदे, मैं डट के इन्हां नाल मुकाबला करदा। इन्हां दे विचों एक छोटा जिहा बच्चा इंज हजरत मुआज हजरत अब्दुर्रहमान बिन औफ दा हाथ फड़दा है ते आंदा की है या अम्मे के ए चाचा जी तुसी साडी गल ते सुनो। हजरत अब्दुर्रहमान बिन औफ आंदे ने मैं आखिया पुत्र की कहना चाहना है। आंदा हल तारे को अबा जहल तुसी अबू जहल नु जानदे हो ते हजरत अब्दुर्रहमान बिन औफ आंदे ने मैं जदों इस बच्चे दी गल सुनी इंज समझो एक दी 12 साल उम्र एक दी 8 साल उम्र है। छोटे जे बच्चे आंदे ने हल तारे वो अबा जहल अबू जहल नु तुसी जानदे हो ते ए जेड़ा जनाब अब्दुर्रहमान बिन औफ आंदे ने पुत्रा तो अबू जहल दे बारे की पूछ के करना है ते इन्हां बच्चियां दा की जवाब है। आंदे ने अल्लाहु शब्बा रसूलिल्लाह सानू पता चले साडे नबी नू गालां कढदा है, साडे नबी नू मंदा बोलदा है, साडे पैगंबर नू गालियां कढदा है। अज असां इनू छड्डना कोई नहीं। हजरत अब्दुर्रहमान बिन औफ आंदे ने जदों मैं एक गल इन्हां बच्चियां दी सुनी मैं बड़ा ही हैरान रह गया, मैं बड़ा ही परेशान हो गया ते एक बारी दिल दे अंदर आया छोटे छोटे बच्चे अपनी जान की परवाह नहीं करते पे। ये छोटे छोटे बच्चे इन्ना जज्बा लैके मैदान के अंदर आए ने। हजरत अब्दुर्रहमान बिन औफ आंदे ने फिर मेरे दिल के अंदर जोश आ गया यार बच्चे ने इन्हां दा दिल किड्डा वड्डा है, अमल किड्डा वड्डा करन लगे ने। हजरत अब्दुर्रहमान बिन औफ आंदे ने मैं इंज करके इशारा कर दिता जंग शुरू हो गई है। दोवें बच्चे इन्हां अपनी जान नूं नहीं वेखिया फौरन ही उठ के एदी तरफ दौड़ पैंदे ने। तलवारां इन्हां दे हथ दे अंदर ने। मक्की मस्जिद वालिया मेरे बल्ले वेखी अज दे नौजवान बच्चे तेरे पुत्र दियां जिन्हां नूं पता कोई नहीं नमाज पढ़नी है कि कोई नहीं, बाप दा अदब करना कि कोई नहीं, जेड़ा मापियां दा अदब नहीं कर सकता नबी दा किवें अदब करेगा। ए छोटे छोटे बच्चे बच्चे सुनिया जे ए छोटे छोटे बच्चे ने इन्हां ने जनाब तलवारां फड़ लईयां इंज टुर पैंदे ने अबू जहल दी तरफ एदी सवारी दे करीब चले गए ने। हजरत मुआज छोटा जिहा बच्चा जिदी उम्र 12 साल या 14 साल है इन्हें जोर दी तलवार मारी। अबू जहल बेईमान एदी जनाब अद्धी पिंडली तक एदी टांगी टुट जाती है, जुदा होके जमीन ते डिग पैंदी है, तकलीफ बड़ी हुंदी है। इन्नी देर में अबू जहल दा पुत्र इकरमा पिछों आ जांदा है, इन्हें जोर दी तलवार मारी हजरत मुआज दे मोढे ते लग जाती है। जदों इहदे बाजू ते लग गई इहदा बाजू कट जाता है, ऐशरा लपकदा पिया जमीन दे उत्ते। हजरत मुआज फिर दी तरफ दौड़ पे, छोटा बच्चिया भी मगर दौड़ पे आए। ए जनाब जदों इन्हें वेखिया बाजू जेड़ा मैनू तंग करदा
رکاوٹ بنتا پیا ہے اپنے پیروں دے تھلے دے کے زور دی بازو کھچیا بازو جدا کر کے سٹ دیندا ہے اپنے جسم دی پرواہ نہیں کیتی گستاخ نو ویکھیا اینو چھڈنا کوئی نہیں اے دے مگر دوڑ پینے اینی دیر نو تکلیف دے کولوں برداشت نہیں ہوئی ابو جال بھی تھلے ڈگ پیندا اے دوویں بھرا سکے اے ابو جال دے سینے تے چڑھ جاندے نے تلواراں دے اے دے تے وار کری جاندے نے تلواراں دے وار کری جاندے نے آ کے نبی پاک نو آندے نے سونیا اساں تواڈے گستاخ ابو جال نو قتل کر دیتا ہے آقا فرماندے نے تلواراں تواڈیاں کتھے نے سونیا ساڈے کول موجود نے آقا فرماندے نے تلواراں مینوں دکھاؤ تلواراں دکھایا جاندیاں نے تلواراں دے نال خون ٹپکدا پیا تھلے اجے نہ توتیاں وی نہیں اون جی تلواراں ہاتھ دے اندر پھڑیاں نے آقا فرماندے نے پترو اللہ پاک نے تہاڈا جذبہ ایمانی دیکھ کے قرآن نازل کر دیتا ہے اللہ فرماتے ہیں ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم سبحان اللہ آقا فرماتے نے رب امتحان لے رہا ہے اپنے ساتھیاں دے کولوں لے رہا ہے ادھروں انہاں نے جدوں لڑے لڑدے لڑدے شہید ہو گئے آقا فرماتے نے میرا پیارا ساتھی عبداللہ بن مسعود کتھے وے جی سونیا گل کی ہے آقا فرماتے نے جا کے ویکھ گیا ابو جال مریا کہ کوئی نہیں اے حضرت نبی پاک دا ساتھی عبداللہ ٹر پیا تے ٹردیاں بے ایمان دے کول گیا ویکھیا دے کچھ ساہ باقی نے ساہ دے باقی نے آخری اے دا ویلا ہے حضرت عبداللہ دی گردن تے اے دے جناب سینے تے قدم رکھ دے نے پیر رکھ دے نے ابو جہل کہنے لگا کی کرن لگے آندا میں تلوار مار کے تیری گردن اڑان لگا وا ابو جہل آندا تھلیوں کر کے کٹی آندا کیوں تھلیوں کر کے کٹا فرمایا اے جڑی اے گردن تھلیوں کر کے کٹے گا اس نہ گردناں دے اندر گردن پئی ہوئے گی پتہ چلے گا چودھری دا سر پہ آئے نبی پاک دا گل پہنچی ہے آقا فرماتے نے او ساتھی او پروانے او موسیٰ دے زندور دا جڑا فرعون سی او مرن لگیاں بھی کلمہ انہیں پڑھن دی کوشش کی تھی او مرن لگیاں بھی نیواں ہو گیا سی انہیں اپنی آخر ختم کر لی سی لیکن میری اس امت دا فرعون ابو جہل اے مرن لگیاں بھی اکڑے آ رہے آئے اے مرن لگیاں بھی نہیں ہویا کوئی نہیں انہیں اپنی آخر ختم کوئی نہیں کی تھی آقا فرماتے نے اے گستاخ جہنم واصل ہو گیا ہے دو چھوٹے چھوٹے بچیاں نے انہوں جہنم واصل کر دیتا ہے اور اعلان کر دیتا ہے نبی پاک دے ساتھی آندے نے سانو اپنی جان دی پرواہ کوئی نہیں سانو اپنے بچیاں دی پرواہ کوئی نہیں سانو اپنے جسماں دی پرواہ کوئی نہیں سانو اگر پرواہ تے محمد کریم دی ہے صلی اللہ علیہ وسلم اسی زندہ تے نبی پاک نو بے بے کے زندہ اسی زندگی گزارنے نبی پاک نو دے کے گزارنے اسے واسطے شاعر آندا اے سڑ جائے زبان اس گستاخ نکار دی کر دے توہین جیڑا جگاں دے لڑ دی اور سڑ جائے زبان اس گستاخ نکار دی کر دے توہین جیڑا جگاں دے لڑ دی لعنت تمامی اس دے رب جبار دی ٹوئی نہ مل سو جگوں اوترائی جاونا اے پیر حکامی دسے خواب سہامنا اے پیر حکامی دسے تے کڈا سونا نبی اے سورج تے چاند جی دے حسن تے نجول دے سورج تے چاند جی دے حسن تے نجول دے
زمین آسمان ایسے گلتے نے پھول دے اس دا فرشتے بھی نہیں حکم عدول دے روزہ رسول چاہتی رج رج پاونا پیر حقانی دسے خواب سہاونا پیر حقانی دسے خواب سہاونا اور پروانے ہو ساتھیو حالے بھی نہیں جے سمجھے اللہ اپنے نبی دے ساتھیوں آپ دے جانی سارن آزمارے آئے جنگے احد دا موقع ہے اللہ پاک دے پیغمبر صلی اللہ علیہ وسلم احد میدان دے اندر میں آقا دے جانسار آپ دے قریب میں دشمنوں نے حملہ کر دیتا ہے اللہ دے نبی دے دندان مبارک شہید ہو گئے آقا دا سر پاک بھی زخمی ہو گیا نبی پاک صلی اللہ علیہ وسلم آپ زخمی حالت دے اندر میدان دے اندر میں ادھروں خبرہ پہنچ گئیاں اللہ دے نبی نو معاذ اللہ شہید کر دیتا گیا ہے آقا دنیا تو چلے گئے نے ایک مائی ہے بڑی جئی ہاتھ دے اندر انہیں سوٹی پڑی ہے جدو خبرہ نبی دی شہادت دیا انہیں سنیا تے دوڑ دی میدان احد دے اندر آ گئی ہے اپنے بچیاں دی پرواہ کوئی نہیں کی تھی اس ماں دے تین پتر نے جڑے اس میدان اندر شہید ہو جاندے نے ایک ساتھی رستے اندر ملے آندہ اماں تیرا وڈا پتر بھی شہید ہو گیا آندھی دس میرے نبی دا کی حال ہے اگے تھوڑا ٹر کے آئی ہے خبر ملی دوسرا پتر بھی تیرا شہید ہو گیا ماں کہنے لگی دسو میرے نبی دا کی حال ہے تیسرے پتر دی خبر ملی وہ بھی شہید ہو گیا ہے ماں ٹر دی پئی ہے نال کہندی ہے او ساتھیوں ملو پرواہ کوئی نہیں اور میرے پترو نبی دے جانی سارو مینوں اپنے بچیاں دی نہیں فکر کوئی نہیں مینوں دسو میرا پیر بھی ہے کہ کوئی نہیں میرے پیر دا کی حال ہے مدینے دے تاجدار کے سریکے دے نال آقا زندہ میں یہ شہید ہو گیا میں ماں ٹر دی جا رہی ہے ٹر دیا نبی پاک دے قریب آ گئی ہے آندھی ہے سونیا میرے تین پتر شہید ہو گیا میں میدان دی اندر جا میں شہادت نوش کر گیا میں آندھی ہے پترا میں تے تینوں ویکھن واسطے آئی ہاں سونیا میں تیرے حال پوچھن واسطے آئی ہاں مینوں اپنے بچیاں دی فکر کوئی نہیں جے تے تسی زندہ ہو تے میرے پتر دنیا تو ٹر گیا نے تے کوئی گل نہیں سونیا تسی زندہ صحیح سلامت ہو آقا فرماتے نے اماں اللہ نے میری حفاظت کی ہے تھوڑے زخم لگے نے آزمائشی طور دے ویسے اللہ نے مینوں بچا لیا ہے ماں الحمدللہ پڑھ دی ہے اللہ اللہ فرماتے نے خبر شہادت پاک نبی دی سنیا جس دم مائی ہاتھ بن پٹکاتے ہاتھ ڈنگوری بدلا لین سی آئی کسے کے آمائی بچڑے تیرے اور نہ شہادت پائی مائی کے الحمدللہ ہویا فضل الہی او کیسی کڑی مبارک حسی میں جس دے اندر جائے اللہ دیتے میں چا پالے اج کام نبی دے آئے اللہ تینوں میں بھی ایسی طرف نصیب فرمائے ساڈیاں ماواں نوں بھی اللہ اپنے بچیاں دی انج دی تربیت کرن دی توفیق عطا فرمائے پترا دھیاں ایک پاسے تے کسے دی پرواہ کوئی نہیں تے ماں کہندی ہے مینوں اللہ دا فضل تے میرے تے کرم ہویا میرے پتر شہید ہو گئے نے تے میں شہیداں دی ماں بن گئی اصل فکر مینوں اپنے نبی دی ہے میرا نبی کس حال دے اندر ہے ہن ویکھ لیا مینوں تسلی ہو گئی ہے اللہ اللہ ساتھیو امتحان رب پہ لیندا ہے اپنے نبی دے ساتھیاں تے جانساراں دے کولوں حالی بھی نہیں جے سمجھے
نبی پاک دا ساتھی حضرت ابو حنزلہ کہہ دو رضی اللہ تعالیٰ عنہ، آقا نے جنگ دا اعلان کر دیتا ہے۔ حضرت حنزلہ دی شادی ہو گئی، پہلی رات تے رات نو پچھلے پیر دے اندر حضرت حنزلہ دے کان دے اندر آواز پہ گئی ہے کہ صبح دے سورج نکلن تو پہلا اسا دشمن دا مقابلہ کرنا ہے۔ حضرت حنزلہ رات اپنی بیوی کو گزاردا ہے، اپنی بیوی کو گزارن تو بعد اعلان نبوی سندا ہے تے فوراً ہی اپنی تلوار اٹھا لیندا ہے، انج میدان دے اندر چلا جاندا ہے، کافراں نال لڑدا شہید ہو جاندا ہے۔ اے دی بیوی جمیلہ سیدہ جمیلہ رضی اللہ تعالی عنہا نبی پاک دے کول آئیاں، آندیاں نے سونیا میرے خامد نے تے پہلا جتا فرضی غسل بھی کوئی نہیں کیتا، سونیا تہاڈا اعلان سنیا تے فوراً ہی نکل گیا ہے۔ بیوی دی پرواہ کوئی نہیں، اپنی ہر چیز قربان کر دیتی ہے۔ بیوی دی محبت دی اندر نبی پاک نو نہیں چھڈیا، بلکہ نبی پاک دی سنت دی خاطر آپ دے فرمان نو سن کے اپنی بیوی نو چھڑ دیتا ہے تے فوراً ہی نکل جاندے نے، شہید ہو گئے نے۔ تے آقا نو اے دی بیوی آ کے کہن لگی ہے سونیا میرا خامد نے فرضی غسل نہیں سی کیتا، سونیا میدان دی اندر آیا شہید ہو گیا ہے۔ آقا فرماندے نے تینوں پھر خوشخبری ہے، میں اپنی اکھاں نال تک رہا ہاں تیرا خامد حنزلہ زمین تے لاشاں پیا ہے، میرا چچا امیر حمزہ بھی وہ بھی زمین تے پیا ہے، میں اپنی اکھاں نال ویکھ رہا آسمان دے فرشتے جنت دی اندروں پانی لیا کے میرے چچے نو تیرے خامد نو غسل پہ دیندے نے۔ سبحان اللہ، واہ پیغمبر دے ساتھی ہے تہاڈی عظمت تے شان دے کیا کہنے۔ آقا فرماتے ہیں میں اپنی اکھاں نال ویکھنا پیا، فرشتے بک بھر کے ڈول پر کے لے آ کے جنت دے پانی نال تیرے خاوند نو تے میرے چچے حمزہ نو انہاں نو غسل دے رہے نے۔ آئی رب اندا ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم۔ سبحان اللہ۔ آقا فرماتے ہیں اے میرے ساتھی جانثار جنہ دا امتحان قدم قدم پہ تیرا بپیا لیندا ہے، حالی نہیں سمجھے نبی پاک دا ساتھی ہے حضرت سعد بن ابی وقاص قید رضی اللہ تعالی۔ جدو کلمہ پڑھیا نا حضرت سعد نے، ماں کافر آئے کلمہ نہیں پڑھیا، گھر دے اندر آ گئے، ایسرا ماں دھوپے کھلو جاندی ہے، گرمیاں دا موسم ہے، آندی ہے سعد میں سنیا تو اپنے نبی دا کلمہ پڑھ لیا، انج یعنی کہنے لگی تو بے دین ہو گیا ہے، مینوں پتہ چلے آئے۔ حضرت سعد آندے نے اما میں واقعتاً نبی دا غلام بن گیا ہاں، اے تو کلمہ نبی پاک دا نہ چھڈیا، جی اگر تو دین نہ چھڈیا تے میں دھوپے کھلوتی ہاں، میں پانی بھی نہیں پینا، میں روٹی بھی نہیں کھاواں گی، میں جی بھوکھی پیاسی مر جاواں گی۔ حضرت سعد فرماندے نے اما تو تے ایک ماں ہے، تیرے ورگیاں 100 ماں بھی ایک پاسے ہو، میں پھر بھی نبی دا کلمہ نہیں چھڈاں گا، 100 واری مر جائے 100 واری زندہ ہو جائے پھر بھی میں نبی دا کلمہ نہیں چھڈاں گا۔ اللہ اللہ جس دم سعد ایمان لے آیا ماں اس دی سن روئی، وے پترا میں جیان بھی مر گئی کی ظلم کی توئی، تے سعد کے آن سن مانی میریے پاوے 100 واری مر جاوے مر 100 واری پھر زندہ ہوئے مینو کلمہ ہی پڑھ دی پاوے۔
اما 100 واری مر جائے مینوں پرواہ کوئی نہیں, 100 واری زندہ ہوے مینوں پرواہ کوئی نہیں. اما میں ایک اعلان کر رہا ہاں, میں اپنے نبی دا جانثار میں کلمہ نہیں چھڑ سکدا. ماں نے ویکھیا پتر اپنی ضد اڑ گیا ہے تے ماں کہندی ہے پتر پھر گل سن مینوں بھی اسے نبی دا کلمہ پڑھا دے. حضرت سعد رضی اللہ تعالی عنہ فرماندے نے اما کلمہ پڑھ, پھر کلمہ پڑھ دی اندی اشہد اللہ الہ الا اللہ واشهد ان محمد عبدہ ورسولہ. اے ماں نے کلمہ پڑھیا نبی دی غلام بن جاندی ہے. حضرت سعد اندے نے سونیا میری ماں نے کلمہ نہیں سی پڑھیا تے اے گل میرے نال کیتی سی. سونیا میں اپنی ماں دا بے ادب تے نہیں کیتے ہو گیا. فرمایا نہیں نہیں سعد تو اپنے خاندان دی پرواہ نہیں کیتی, سکی ماں دی پرواہ کوئی نہیں کیتی, تو میری پرواہ کیتی ہے. اللہ نے اسے بدولت تیری ماں نو ایمان دی حلاوت مٹھاس نصیب کر دیتی ہے. انہیں بھی کلمہ پڑھ لیا ہے, مسلمان ہو گئی ہے. جے ساتھ اگر ڈول جاؤں ایمان تیرا کچا تے کمزور ہوندا, یہ ساتھ دنیا تے بھی برباد ہو جانا سی, تیری آخرت تے برباد ہو جانی سی. اے ساتھ تو اپنے پیغمبر دا کلمہ نہیں چھڈیا, اللہ نے دنیا تے تینوں صلہ دیتا ہے. تیری ماں نے کلمہ پڑھیا میری غلام بن گئی ہے. قیامت دے دن میں محمد کہہ رہا جویں دنیا تے دوویں ماں پتر کٹھے جے اللہ تانوں دوواں نوں جنت وچ بھی اس نہ کٹھیاں فرما دے گا. سبحان اللہ. فرمایا تسی جنت دی اندر بھی میں چلے جاؤ گے. اے نے او لوگ جنہاں دے بارے رب بند ہے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم. پروانے ہو مکی مسجد والے ہو ساتھی ہو حالی نہیں جے سمجھے. آؤ تو میں دسا میرے پیغمبر دا ساتھی ہے حضرت عمر بن سعد کہہ دیو رضی اللہ تعالی عنہ. مسجدہ حضرت عمر نے انہوں گورنر مقرر کر دیتا ہے, اور کوئی گورنمنٹ دا ملازم تے سن لوے, کوئی جناب پارلیمنٹ دے اندر بیٹھن والے تے تد بھی سن لوے. حضرت سعد حضرت عمر بن سعد رضی اللہ تعالی عنہ مسجد مکرم گورنر بن گئے. انہوں نے گورنری کی 4 سال یا 5 سال دے قریب ہے. آخر انہوں نے جناب استعفا دے دیتا ہے تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ انہاں تک گل پہنچی جاندی ہے کہ عمر نے گورنری ہمت دی چھڑ دیتی ہے. حضرت عمر میرے امیر المؤمنین عمر دے کول آئے, آ کے سامنے بیٹھ جاندے نے. جدو 2 سال دا عرصہ گزریا سی مسجد گورنر بن کے تے چھڈ کے واپس آ گئے. حضرت امیر المومنین عمر بن خطاب کول آئے, فرمایا عمر گل کی ہے کیوں تسی گورنری چھڑ دیتی ہے؟ عمر میں اینے جوگا نہیں, کل قیامت دے دن حساب دے لواں, رب دے سامنے کیڑا منہ لے کے جاواں. عمر میرے اندر نہیں ہمت کوئی نہیں. حضرت عمر آندے نے آسمان کیڑا ہاتھ دی اندر پڑے آئی. سونے آ ایک تھیلا ہے یہ اندر کھان پین دا سامان رکھنا وا. سونے آ چتی ہے میرے ہاتھ دے اندر, ایک پیری ہے ایک ٹوٹ گئی ہے, اینوں گڈھان واسطے میں سوئی لبنا پیا تے لبدی کوئی نہیں. اللہ اللہ آندے نے اجازت دے دیو میں واپس اپنے پنڈ دے اندر چلیا جاواں. حضرت امیر المومنین فرماندے نے عمر تینوں اجازت ہے اپنے پنڈ دے اندر چلا جا, اپنے گھر دے اندر چلا جا. حضرت عمر بن سعد رضی اللہ تعالی عنہ جدو 4-5 دن گزرے حضرت عمر فرماتے نے اپنے وزیر نو بلایا, اپنے منشی نو بلایا, کہنے لگے انج کرو 100 درہم لے جاؤ حضرت عمر دے گھر دے اندر جاؤ, جا کے پتہ کرو عمر تھیلے اندر کنا کو مالو زر لے کے آیا ہے. حضرت عمر
عمیر دا پتہ کر کے آؤ کتے اپنی عیشو عشرت والی زندگی تے نہیں گزاردا پیا۔ لوگوں مکی مسجد والے سنیا جے میری طرف دیکھیا جے، فکر والی بات ہے، تڑپنے والی بات ہے۔ حضرت عمیر دے گھر دے اندر امیر المومنین دا گورنر گھر دے اندر چلا جاندا ہے، ویکھیا حضرت عمیر بن سعد گھر دے اندر بیٹھے نے، دروازہ کھڑکایا جاندا ہے، فرمایا کون ہے؟ فرمایا امیر المومنین مینوں بھیجیا، میں تہاڈے گھر دے اندر 3 دن تک مہمان رہنا چاہنا وا۔ حضرت عمیر اجازت دے دیندا ہے، اس طرح گھر دے دروازہ بیٹھک دی اندر انہاں نوں بٹھایا جاندا ہے۔ 3 دن تک اے امیر المومنین دا گورنر عمیر دے گھر دے اندر بیٹھا ہے۔ لوگوں گل سنن والی جے حضرت عمیر دے گھر دے اندر اے جدوں بیٹھا ہے گورنر امیر المومنین دا ویندا ہے 12 گھنٹیاں تو بعد روٹی آئی تے او وی جناب سویر دی روٹی، تازی روٹی کوئی نہیں، اس طرح روٹی آئی ہے تے اپنے جدوں انہیں ویکھیا روٹی آ گئی ہے کہن لگا میں ویکھاں کوئی گوشت آئے گا چھوٹا یا بڑا آئے گا۔ ویکھیا روٹی نو کھولیا، روٹی دے اوتے نمک ہے اور روٹی تے نمک، روٹی تے نمک ہے۔ حضرت عمر روٹی دی برکی توڑ دے نے، نمک نال کھاندے نے تے نالے الحمدللہ پڑھ دے نے۔ حضرت امیر المومنین دا گورنر جدو ویندا ہے ایدیاں اکھاں چوں چھم چھم آنسو ڈگ پیندے نے، آندے نے یارو میں رساں کیا سی تو بادشاہ بنیا رہا ہے، تیرا کوئی محل ہوئے گا بڑے اعلیٰ کھانے کھائے گا، او مہر تو تے نمک نہ روٹی پہ کھانا ہے۔ پھر اگلا ٹائم ہویا نمک نہ روٹی آئی ہے، پھر تیسرے دن بھی روٹی آئی ہے، کہنے لگا عمر میرے کو برداشت نہیں ہو رہا، میں تیرے کو زیادہ دیر نہیں رہ سکتا، انج دوڑ دے امیر المومنین دے قریب چلا جاندا ہے، آندا امیر المومنین او تے نمک نہ روٹی کھاندا پیا، او دے کول تے کھانو چنگی روٹی بھی کوئی نہیں، پہننے نو چنگے کپڑے کوئی نہیں، کھلی ککھاں دی او دے اندر زندگی گزاردا پیا ہے۔ حضرت امیر المومنین خط لکھ دے میں تے آندے نے یار عمر میرے نبی دیا یارا میرے ساتھیا میں 100 درہم تیرے کول کلن لگا ہاں اے قبول کر لویں، اس طرح خط لکھیا جاندا ہے 100 درہم دیتا جاندا ہے۔ حضرت عمر ایسے گورنر دے سامنے کھڑے ہو گئے، 100 درہم اٹھایا غریباں دے اندر تقسیم کر دیندا ہے، سارے غریباں نوں وڈ دیندا ہے، خالی ہاتھ کر دے اندر آ جاندا ہے۔ گورنر آندا امیر المومنین اونے 100 وچوں ایک کھوٹا پیسہ بھی اپنی جیب چ نہیں پایا، سارا عوام تے لا دیتا ہے تے سارا کچھ پیسے خرچ کر کے گھر دے اندر واپس چلا گیا ہے۔ امیر المومنین نالے بیٹھے نے نالے روئی جاندے نے، آندے نے یارو اے او عمر سی مدی مکے دا شہزادہ سی جڑا ایک واری رومال نال اپنا منہ صاف کر لیندا تے اس رومال نو تھلے سٹ دیندا سی۔ اے شہزادہ مکے دا جدو میرے پیغمبر دا کلمہ نے پڑھ لیا زندگی جدی ساری انہیں گزاری ہے۔ اے ساتھیو اے عوام دا پیسہ کھان والے ہو، اے گورنروں تے حکمرانوں اور سیاستدانوں عوام دے خون چوسن والے ہو، آ ویکھو اے وی تے بادشاہ حکمران نے جنہاں دے 1400 سال گزرن تو بعد بھی اج منبراں تے تذکرے پہ ہوندے نے، جنہاں دیاں شاناں رب دا قرآن بیان کردا ہے پیا۔ اللہ فرماندے نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم۔ اور سن لو مکی مسجد والے ہو میں تے تو چاہنے نماز پڑھیے تے اللہ جنت عطا کر دے وے، اگر اسی روزے رکھنے ہیں رب سانو جنت عطا کر دے وے، اسی خدمت کرنے ہیں رب سانو جنت عطا کر دے وے، اسی مسجدہ بنانے ہیں کہ رب ساڈے تے راضی ہو جائے جنت سانو رب عطا کر دے وے۔ اور ساری کائنات دے سامنے رب پہ اعلان کردا ہے تسی چاہتے ہو جنت مل جائے، جنت چاہتی ہے صدیق مل جائے، نبی دے ساتھی مل جائے، جنت چاہتی ہے
کہ مینوں نبی دا ساتھی چاہیے، صدیق ورگا، فاروق ورگا، مینوں عثمان ذوالنورین ورگا، حیدر کرار ورگا۔ اللہ مینوں اے نبی دے ساتھی جنہ دنیا تے زندگی اس طریقے نال گزاری، اور اللہ سانو اے نبی دے ساتھی تے مینوں یار عطا فرما دے۔ تو میں جنت حقدار، جنت صحابہ دی حق واسطے کھڑی ہے۔ اللہ اللہ۔ اور ساتھیو لوگ آندے نے لو جی صحابہ تو بڑے کمزور تھے، پیسے نہیں تھے، کاروبار نہیں تھے، اور پیسے انہاں کول بڑے سن، اور تو منگتے منگ منگ کی عوام دے نا دا ٹیکس کھا کے اپنی کوٹھیاں بنگلے دبئی دی اندر، کویت اندر، باہر دی ملکاں دی اندر بنانا ہے۔ تو تے صحابہ دی جُتی ورگا بھی نہیں، لیکن انہاں زندگی گزار کے دسیا لوکو اسی بھکھاں برداشت کر لواں گے، اسی پیاساں برداشت کر لواں گے، لیکن انہاں یہودیاں عیسائیاں دی پروڈکٹ استعمال نہیں کران گے، عیسائیاں دی اسی پروڈکٹ استعمال نہیں کران گے۔ سانو بھکھاں برداشت نے، اسی سارا کچھ برداشت کران گے، لیکن نبی دا سی کبھی بھی ساتھ چھڑ سکدے نہیں۔ اور تسی بھی اگر اینی کوئی ہمت کرو نا رب کعبہ دی قسمیں، تے شام نو سارے غیر مسلم تواڈے پیراں 'چ آ کے ڈگن گے، تسی ڈالر واسطے باہر بھجدے ہو، مر گئے، کھپ گئے، رڑ گئے۔ اور صحابہ تو بھی بد کے کسی نے اپنی زندگی گزاری ہے تے ایڈی مشکل ترین گزاری ہے، کسے بھی نہیں گزاری۔ جنیاں کو مشکلاں انہاں نوں آئیاں نے، ٹھنڈیاں چھتاں، ٹھنڈے پکھے، پھر بھی سانو نماز پڑھن دی توفیق ہوندی، جمعہ پڑھن دی توفیق ہوندی۔ لیکن نبی دے ساتھیاں دی سیرت پڑھ کے دیکھو، خدا دی قسم انسان دے رونگٹے کھڑے ہو جاندے نے کہ جنہاں دے متعلق رب بندا ہے۔ اللہ فرماندے نے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوى لهم مغفرۃ واجر عظیم۔ تے صحابہ کی آندے نے میرا پیر امام امام دا نیور درود سلام دا اچھی وانا کہو سبحان اللہ۔ آخری شعر میں ختم کرنے لگا، اچھی کہو سبحان اللہ۔ اللہ نبی دے ساتھیاں ورگا سانو بھی ساتھی بنا دے، اللہ نبی دا سچا تابعدار سانو بھی بنا دے۔ میرا پیر امام امام دا نیور درود سلام دا، میں غلام ہاں سونے دے غلام دا، سر سجدہ شفقت سے رائے میرے ویر مسافر، سوچ ذرا اس جگ تے اکو پیرائے، اتھو نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر میرا ہے، جے سونے دا ساتھ نصیب ہووے، جے مدنی دا ساتھ نصیب ہووے، پیر چومدا کول غریب ہووے۔ اللہ سارے نصیب فرما دے، اللہ قیامت دے سبنا نو حوض کوثر دا جام نصیب فرمائے۔ اللہ سی بڑے گناہگار ہاں، سیاہکار ہاں، اللہ ساڈی کوئی تڑپ ہے، اللہ جنت بھی چاہیے کہ تیرے نبی دے نال چاہیے انشاءاللہ۔ اللہ جنت بھی وہ چاہیے جتھے تیرے پیغمبر دی جنت ہوئے، سانو اور جنت دی لوڑ ہی کوئی نہیں۔ فرمان دینے تو نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر میرا ہے، جے مدنی دا ساتھ نصیب ہووے، پیر چومدا کول غریب ہووے، خیر مدنی دی حشر مہیب ہووے، خوشیاں چمکے میرا چہرہ ہے میرے ویر مسافر، سوچ ذرا اس جگ تے اکو پیرا ہے، اتھو نظر بچا کے ٹر چلیے ساڈا اگے سفر میرا ہے۔ اللہ عمل کرنے کی توفیق عطا فرمائے۔